اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری کوشش ہے کہ اسیں نماز دے وچ جیہڑیاں سورتاں پڑھنے آں، چھوٹیاں چھوٹیاں، اسیں اوہناں دا ترجمہ تے تفسیر جیہڑی ہے نا، اوہ آہستہ آہستہ ساڈے بچیاں دے دماغ دے وچ واضح ہوندی جائے۔ اس واسطے آخری 10 سورتاں جیہڑیاں نیں نا، اوہ تیار کیتیاں ہوئیاں نیں۔ لیکن اس توں پہلے ضروری ایہہ وے کہ درود پاک حضور محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے جس طرح پڑھیا جاندا ہے تے جس طرح پڑھیا جانا چاہیدا ہے، اوہدے تے وضاحت کرنا جیہڑا ہے، اوہ سمجھانا جیہڑا بہت زیادہ ضروری ہے۔ اس واسطے ایہہ جیہڑا سلسلہ شروع کیتا ہے اج، ایہہ وے کہ ایہہ اسیں درود پاک حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے جیہڑا درود پاک پڑھیا جاندا ہے، اوہدے تے اسیں بڑی تفصیلی کوشش کراں گے کہ گل کرن دی۔ ویسے تے پوری کائنات ہی اس گل دی تفسیر بیان کر رہی ہے، جیہڑی سانوں سمجھ نہیں لگدی، اسیں غور نہیں کردے۔ تے ایہدے تے اسیں جیہڑا نا گل شروع کر رہے ہاں تے انشاءاللہ ایہہ سلسلہ وار ہوئے گا۔ اور مینوں بڑی امید ہے کہ میرے جیہڑے نیں سنن والے، اوہ ایہنوں پسند کر کے تے ایہدے توں مستفید وی ہون گے انشاءاللہ۔ اسیں کوشش کراں گے کہ اسیں ایہہ گل لبھن دی کوشش کریے کہ درود پاک پڑھنا کیوں ضروری ہے۔ درود پاک جیہڑا وے، اوہ ساڈی زندگی دا سب توں وڈا سرمایہ ہے۔ تے درود پاک نوں پڑھن دے نال نال کرنا بہت ضروری ہے۔ عام طور دے اتے اسیں درود پاک پڑھنے آں، پر درود پاک کردے نہیں۔ درود پاک نوں پڑھنا تے درود پاک نوں کرنا، ایہناں دوواں دے وچ زمین آسمان دا فرق ہے۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات فرماندی ہے کہ اللہ تعالیٰ خود تے اللہ تعالیٰ دے فرشتے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے درود و سلام بھیجدے نیں۔ تے اے ایمان والیو، تسیں وی اللہ دے رسول تے اوہناں دی اولاد دے اتے درود پاک بھیجیا کرو۔ درود کنی وڈی طاقت ہے کہ اللہ تبارک و تعالیٰ خود اس عمل نوں، آپ اللہ دی ذات کہہ رہی ہے کہ میں خود ایہہ عمل جیہڑا، میری ملائکہ میرے نال رل کے ایہہ عمل سر انجام دیندے نیں۔ اللہ تعالیٰ نے کن کہیا تے پوری کائنات بن گئی، پوری دنیا وجود وچ آ گئی۔ اوہنوں بنن وچ 6 دن لگے، اوہنوں بنن وچ کنا ٹائم لگیا، لیکن اک حکم ہویا رب دا، کن، ہو جا، تے ہو گئی۔ اللہ نے ارادہ فرمایا جس چیز دا، اوہ چیز ہو گئی۔ لیکن درود اک ایسی بابرکت چیز ہے کہ جیہنوں مسلسل اللہ اور اللہ دے فرشتے اوہنوں مسلسل بھیجدے رہندے نیں۔ ایہہ ایسا اک عمل ہے جیہڑا انسان نوں اللہ دے عمل دے نال نتھی کر دیندا ہے۔ مثلاً تسیں گھر دے وچ ویکھو کدی کہ کوئی والدہ صاحبہ نیں، اوہ بیٹھے نیں، کوئی کم کر رہے نیں تے بیٹی اٹھ کے نا جا کے اوہناں دے نال کم کرانا شروع کر دے، ماں بڑی خوش ہو جاندی ہے۔ میری دھی نے نا، ویکھ میرا کڈا خوشی دے نال مینوں کم کردا ویکھ کے کڈی خوش ہوئی، میرے نال آ کے کرن لگ گئی ہے۔ تے اللہ تعالیٰ دی ذات تے 70 ماواں نالوں ودھ کے اپنے بندیاں دے نال پیار کردا ہے۔ تے جدوں رب نے اک راز کھول دتا کہ رب کردا کی ہے، اسیں کہندے آں رب ویہلا بیٹھا ہے، رب پتہ نہیں، رب کول تے ہور کوئی کم ہی نہیں ہے۔ لیکن گل انج ہے، پورا کارخانہ قدرت، اللہ دے حکم دے نال پوری کائنات چل رہی ہے، پر حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے اللہ دی ذات مسلسل 24 گھنٹے، ایہہ نہیں کہ فلاں ٹائم which جی ایہہ بند ہو جاندا ہے، ایتھے رک جاندا ہے، ایتھے فرشتے جیہڑے نیں اوہ پڑھنا بند کر دیندے نیں یا اوہ سلامتی بھیجنا چھڈ دیندے نیں، مصروف ہو جاندے نیں۔ اللہ تعالیٰ نے اپنے ذمے لے لیا ہے ایہہ کم۔ تے جے اگر جیہڑا کم میرا رب کر رہیا ہے، اگر اسیں بندے نال رل جائیے تے ساڈی کنی وڈی خوش قسمتی اے کہ اسیں اس توں اینی کو زیادہ فیض یاب ہو سکنے آں کہ ساڈی دنیا اور آخرت دونوں ہی سانوں کامیابی اوہدے چ مل سکدی اے۔ لیکن ایہدے واسطے ضروری اے کہ درود پاک پڑھنے دے نال نال درود پاک نوں کرنا وی، عملی طور تے ساڈے عمل توں نظر آنا چاہیدا اے کہ اسیں درود پڑھن والے آں، سلامتی بھیجن والے آں حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے۔ حضور ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان پاک اے کہ جدوں تک کوئی وی انسان درود پاک پڑھدا رہندا اے تے اوہدے تے مسلسل رحمتاں دا نزول ہی ہوندا اے۔ ہن ساڈی مرضی اے کہ اسیں اوہنوں کنی دیر تک اپنے آپ نوں اس رحمت جیہڑی اے نا، اوہدا مستحق سمجھنے آں کہ ساڈے تے مسلسل اللہ دی رحمتاں دا نزول ہوندا رہوے، یا تھوڑی دیر واسطے ہووے، کنے ٹائم واسطے ہووے۔ ایہہ اللہ تعالیٰ نے فیر مختاری دے دتی کہ تسیں اپنے آپ تے، تہانوں کنی رحمت درکار اے، جیہدے واسطے کہ تسیں کوشش کرنی اے۔ چھوٹا جیہا اک واقعہ جیہڑا اے نا، اوہ ذہن چ آ گیا، اوہ میں تہاڈے نال شیئر کراں گی کہ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول اک اعرابی جیہڑا اے نا، صحابی وی ہون گے، تے اوہ اعرابی سی۔ اوہ آیا تے اوہنے آ کے کہیا، "حضور، مینوں نا تلقین فرماؤ عبادت واسطے کہ میں اینا ٹائم عبادت کرنا واں تے میں کنا درود پڑھیا کراں؟" آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ توں کنا پڑھنا اے؟ اوہنے کہیا، "حضور، میں اپنی عبادت دا جیہڑا ٹوٹل ٹائم اے نا، اوہدے وچوں میں 25% جیہڑا اے نا، اوہ میں درود پاک دے اتے صرف کرنا۔" آپ نے فرمایا کہ ایہنوں ودھا لے۔ اوہنے کہیا، "اچھا، میں حضور ایہنوں 50% کر لینا، ادھا حصہ میرا جنا عبادت دا ہوندا اے، اوہدے وچوں ادھا حصہ عبادت واسطے تے ادھا حصہ درود پاک واسطے، ایہہ مطلب میں انج ایہنوں مخصوص کر لینا۔" آپ نے فرمایا کہ اگر توں ایہنوں ودھا لویں تے تیرے واسطے زیادہ بہتر اے۔ اوہنے کہیا، "اچھا حضور، میں تن حصے جیہڑے نیں نا درود پاک پڑھیا کراں گا تے اک حصہ جیہڑا نا اوہ میں عبادت واسطے مخصوص کر لیا کراں گا۔" آپ نے فرمایا کہ اگر توں اس توں وی ودھا لویں تے تیرے واسطے بہت بہتر اے۔ تے اس شخص نے کہیا کہ اے اللہ دے نبی، میں نا سارا ٹائم ہی، جنا ٹائم عبادت نوں دینا، اینا ٹائم ہی میں پورا ٹائم جیہڑا وے میں درود پاک نوں دیا کراں گا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مسکرا پئے اور آپ نے فرمایا، ایہہ تیرے واسطے بہت ہی بہتر اے۔ سوچن دی گل اے کہ حضور دی محبت، اوہناں دے اہل بیت دی محبت و مودت، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال وفاداری، ایہو ہی روح انسانیت دی نجات دا ذریعہ اے۔ ہر غم، فکر تے عذاب کولوں جیہڑا بچن دا ایہو ہی اک رستہ اے، جمعۃ المبارک نوں درود پاک پڑھن دا تے کرن دا۔ 10 گنا جیہڑا اے نا، ایہدا ثواب ودھ جاندا اے، 10 درجے ایہدے ہور ودھ جاندے نیں۔ جیویں برانڈ دیاں دکاناں دے اتے سیل لگی ہوندی اے کہ اک سوٹ لوو نال دوجا سوٹ فری، ایتھے ایہہ وے کہ اک دفعہ تسیں درود پاک پڑھیا اے، بھیجیا اے، تے تہانوں 10 گنا اوہدا جیہڑا اے نا ثواب عطا فرمایا جاندا زیادہ۔ ان شاء اللہ اگلے پروگرام دے وچ اسیں دوبارہ اسے موضوع نوں لے کے چلاں گے۔ ایہہ ساڈا پہلا پروگرام اے۔ مینوں امید اے کہ ان شاء اللہ تعالیٰ ایہہ تہاڈے کم آ سکے گا۔ ساڈیاں زندگیاں دے مسائل جیہڑے نیں، اوہ بڑی حد تک حل ہو جان گے ان شاء اللہ۔ اللہ حافظ۔ صدق اللہ العظیم۔ میرے رب نے جو فرمایا اوہ سچ اے تے میں اوہدے تے ایمان لیاندا۔